بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، نظم اپنے آپ تے لکھی ہے کہ گلزار شاہ دی قسمت۔ گلزار شاہ دی قسمت۔ لکھیا، گلزار شاہ دی قسمت لکھن ویلے خورے کاتب سی کیہڑی خماری دے وچ۔ گلزار شاہ دی قسمت لکھن ویلے خورے کاتب سی کیہڑی خماری دے وچ۔ دل دتا تے ددھ توں ودھ چٹا، قسمت دتی جو مکھی ترکاری دے وچ۔ دل دتا تے ددھ توں ودھ چٹا، قسمت دتی جو مکھی ترکاری دے وچ۔ سفر جاواں تے کدی نہیں سیٹ لبھی، کسے گڈی دے وچ نہ لاری دے وچ۔ سفر جاواں تے کدے نہیں سیٹ لبھی، کسے گڈی دے وچ نہ لاری دے وچ۔ او سینمے جاندیاں سب نوں ٹکٹ ملدے، میری بانہہ نہیں لنگھدی باری دے وچ۔ سینمے جاندیاں سب نوں ٹکٹ ملدے، میری بانہہ نہیں لنگھدی باری دے وچ۔ جے رشتے دار وی ملے تے ملے ایسے کہ رگڑ سٹیا نے رشتے داری دے وچ۔ جے رشتے دار وی ملے تے ملے ایسے کہ رگڑ سٹیا نے رشتے داری دے وچ۔ کسے ویاہ کڑمائی تے نہیں سدیا، سدیا جدوں وی موت بیماری دے وچ۔ کسے ویاہ کڑمائی تے نہیں سدیا، سدیا جدوں وی موت بیماری دے وچ۔ جے بیوی وی ملی تے ملی ایسی کہ کوئی عیب نہیں اوس وچاری دے وچ، کوئی عیب نہیں اوس وچاری دے وچ۔ میری ہر ادا تے جان دیندی، پورا کسر نہیں تابعداری دے وچ۔ پورا کسر نہیں تابعداری دے وچ۔ پر میرے بال بالاں وچ انج جاپن جویں ٹٹے ہوئے دندے گراری دے وچ۔ میرے بال بالاں وچ انج جاپن جویں ٹٹے ہوئے دندے گراری دے وچ۔ تے جمن لگیاں اس طرح جان جمدے، لینا نمبر جو مردم شماری دے وچ۔ تے جمن لگیاں اس طرح جان جمدے، لینا نمبر جو مردم شماری دے وچ۔ تے ملے یار تے جگ توں ملے وکھرے، کوئی شک نہیں نرم گفتاری دے وچ۔ پاکستان دے سب مکاراں کولوں نمبر لے گیا او مکاری دے وچ۔ پاکستان دے سب مکاراں کولوں نمبر لے گیا او مکاری دے وچ۔ او کم الٹے توں الٹے ہی پئے دسن، عقل آئی نہ زندگی ساری دے وچ۔ او کہن رکھو کتاباں اصطبل اندر اتے گھوڑا چا بنھو الماری دے وچ۔ کہن رکھو کتاباں اصطبل اندر اتے گھوڑا چا بنھو الماری دے وچ۔ او کتھے بیٹھ کے لکھے سو لیکھ میرے، شالا پوی گھاٹا ٹھیکیداری دے وچ۔ کتھے بیٹھ کے لکھے سو لیکھ میرے، شالا پوی گھاٹا ٹھیکیداری دے وچ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔